بسم اللہ الرحمن الرحیم تمام دوستان دی خدمت آئے ہوئے مہمانوں دی خدمت آئزانہ سلام پیش کرتا ہوں قدیر احمد اور اس دی پوری پوزیشن ٹیم دی طرف سے آج دی یہ خوبصورت تقریب بھائی ملک رب نواز کلو ملک وحید ملک عرفان کلو ملک سجاد کلو ملک ذیشان کلو راشد بھائی عطا رسول بھائی خصوصی تاون پھل خیل برادری بہت مشکور ہیں سارے سلیم ساؤنڈ سروس سے خصوصی مشکور ہیں بھائی الطاف مووی میکر بھی آج دی اس خوبصورت تقریب دے خوبصورت گلوکار قدیر احمد سخلوی سارے نالن پرزور اسام تمام دوستان دی خدمت یہ اپیل کر سا کہ آرام تفہیم نال پروگرام سنو تھوڑے واسطے منعقد کیتا گئے باج کرتی کو کم نہیں کرنا تے گزری زندگی دا غم نہیں کرنا باج کرتی کو کم نہیں کرنا تے گزری زندگی دا غم نہیں کرنا سمیر دکھ بھاوے جتنے ڈیون اپنی اکھاں کو نم نہیں کرنا تارے سامنے آج دے خوبصورت فنکار کو دعوت رہن لگے ہیں تاریاں بھرپور تاریاں دے وچ قدیر احمد اس غلوی